حجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجہت رکابی وزیف کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم واہلک والعن اعداہم من الجن والانس من الاولین والآخرین رب العالمین ولی الامر امام العصر علیہ السلام اذن خروج عطا فرما۔ دو روزہ عبادت دی تکمیل ہو رہی، پوری شب اور پورے دن دی عزاداری دے بعد کوشش کرو نتیجے تے اتنی آمین آکھو جو لکھن والا گواہ ہو جائے۔ بادشاہ اللہ یوسف سیدہ دے خروج پاک تعجیل فرما۔ الہی آمین۔ ذکر پاک بارگاہ عزت وچ قبول اور منظور فرما۔ دو روزہ عظیم عزاداری دا ثواب بانیان مجلس عزا سادات عظام دے خانوادہ دے مرحومین دے نامہ اعمال درج فرما۔ بادشاہ اللہ حاضرین دے مرحومین دے درجات بلند فرما۔ کریم اللہ شہدائے ملت بلخص شہدائے ایران دے درجات بلند فرما۔ مالک اللہ خارج دے خلاف وطن عزیز پاکستان نو اور یہود دے خلاف ایران نو فتح و کامرانی عطا فرما۔ بادشاہ اللہ وقت ظہور پاک کھانو مالک دی پہچان دا شعور عطا فرما۔ عصر ظہور شہنشاہ معظم دے قدمین شہادت نصیب فرما۔ ما شاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ نال والا آواز تے گواہ بنا کے پورے دن دی عبادت دی قبولیت، ذکر پاک دی روحانیت، اپنی اپنی حاجت روائی اور وارث دے ظہور تعجیل دی خاطر با جماعت ہو کے ایک صلوات تلاوت۔ ماشاءاللہ۔ واجب القادر عزت معاب سادات غیر سادات اگجی سرکار دے حکم دی تعمیل ہو گئی، پھر قاسم جان سرکار دی زندگی ہوئے، بانیان سادات دی حیاتی ہوئے، ویران دے چہریاں دی زیارت ہو گئی، سادات دا وعدہ وفا ہو گیا، ممبر تو حاضری ہو گئی۔ وقت ہے شام دا، کل تو ہون تک پوری رات دی پھر آج دن دی عبادت کے بعد اگر میں آقا تسی تھکے تو میں تھوڑی توہین کر لئی۔ جڑے تھکے انہوں گھروں نو ٹر گئے، جڑے بہ گئے انہوں نے احساس ہے جو اس دی شہادت پڑھی جائے گی جدہ جنازہ چاہن اللہ کوئی نہیں۔ میں صرف مصائب پڑھنا ہے، مظلوم کربلا دے قتل دے عینی گواہ دی شبیہ آنی ہے۔ تو صرف ذہن کربلا رکھنا ہے، فرمائشاں کول رکھو۔ میں اس غریب دو شہادتاں نے شہدار جڑیاں تلاوت ہون تے جنازے برآمد نہیں ہوندے، دوویں علی دے پتر، ایک کلمہ علی عباس، دوسرے مسافر بادشاہ حسین۔ اکاڑج ملک دی نمائندگی غازی سرکار دا ہمیشہ قبلہ علم، مظلوم کربلا دا ذوالجناح ان دی وجہ
المالے دی لاش چان دے لائق نہیں رہی۔ واہ نہ تھکن والی قوم، میں دوبارہ آکھاں حضرت عباس دی لاش اس قابل نہیں جو مظلوم چاہ سکدے، تے جداں مسافر آپ کٹھن تو پھر لاش چاون والا بھی کوئی نہ۔ میں صدقے ہو جاواں، زخمی سردار، زخمی راہوار، میں شروع کر لیا موضوع۔ ایک مجلس دا کم ہی نہیں جو پوری شہادت پڑھی جائے۔ 3 حصے نے، میں 3 ہی تلاوت کرداں۔ ایک یوم عاشور واسطے مخصوص ہے، زندگی باقی، بڑیاں ساڑیاں زیارتاں باقی۔ میں آکھے زخمی سردار، زخمی مرتجز، کٹیاں ہوئیاں واگاں، ڈھلی ہوئی زین، سر تو پیران تائیں علی اکبر دے بابے نو لگے ہو زخم، زخمی ہاتھ ہچ کٹی ہوئی لگام پکڑ کے۔ اور جان دے ہو میں جلدی مسائب کیوں شروع، مولا جان دے اس دے بعد میری آج اور مجلس پاک کو نہیں، میں صرف سفر ہی کرنا ہے۔ میں فضائل پڑھ کے بھی مسائب پڑھ سکتا ہے، جلدی اس واسطے شروع کیتا ہے شام ہونا لیے۔ تسی کلے ہوندے خیر آئی، شریفہ نہ لائیاں نے پردے جتیاں تے بہنا، تے میں نہیں چاہتا موسم خراب ہوئے دن لے جائے تے شریف دی دینوں اپنے شہر دی گلی ایسے ٹرنا پہ جائے۔ کیا بات ہے، میں کروڑ بسم اللہ کراں، چند منٹ دی تمہید ہے انجی ہائے کر کے میرے نال لازمن سننا۔ پھر اگر جی بادشاہ جی، میں ہمیشہ بادشاہ سرکار دے ایک حملہ پڑھ دا زمانے نو پتہ لگے، جڑا ساڑا محسن ہے وہ مجبور نہیں، وہ جو چاہے کر سکتا ہی، بس ساڑی انسانیت تے غیرت بچان واسطے، اللہ دے دین دی حفاظت واسطے دھی تے بہن دے سامنے چپ کر کے ماریا گیا۔ ان دے بعد وہ حصہ پڑھنا پھر چکے ذوالجلال دی برآمدگی، اتھو تک تواڈے ذہن تھکنا نہیں، انتہائی دا سفر نال رکھنا۔ میں کہ سارا راہوار زخمی، سوار نو اتنے زخم ان جیڑی ہتھیلی لگامے وہ ہتھیلی زخمی، پیران دیاں تلیاں زخمی، بدن اچ کوئی مقام ایسا نہیں جتھے مسافر نو زخم نہیں لگیا۔ جمعہ پیشی دا وقت، مریم کربلا دے خیمے دا دروازہ، کنات دی چوب نال زخمی پیشانی مس کر کے تے دروازے تے امام فرمایا بادشاہ علی دیاں تسیاں دیاں بھرا دا آخری سلام۔ کیا کہنے، ایک لفظ سمجھا کے پڑھاں گا۔ بی بی دے روزے جاؤ نا، شام مخدوم شام دے حرم شاللہ جلدی جاؤ تے میرا اللہ اس وقت دا صدقہ رونا لے ازادار نو اتنا رزق دیں جدہ شام جائے کلہ نہ ہوئے، ہر ماتمی نالی اپنی دھی ہوئے یا ماں ہوئے یا بہن ہوئے، شام جاؤ عالیہ مخدومہ دے حرم تے سلام لکھو، السلام علیکہ یا جبل صبر، اے صبر کے پہاڑ آپ پر سلام۔ ان صبر دا پہاڑ کیویں نہ آکھئے، بی بی نال ٹور کے آئے 9 بھرا، بیٹا ایک دن نچ بھائی جان، ایک دن نچ 8 قتل ہو گئے، جیڑا ہک بچ گیا وہ زخمی بھی بڑا، تے دروازے تے رک کے کھڑا دے میرا آخری سلام۔ دنیا دی کوئی بہن ہوندی، بادشاہ جی وین کر دی، بھرا دا رستہ روک دی، استقلال پالن والی، صبر تقسیم کرن والی، پردے دے اندروں آکیا دن حسین اج دے دن جیڑا سلام کر کے ٹریا نا او پھر جیوندہ واپس نہیں آیا۔ حسین آنا تو سہی کوئی نہیں، سلام بارو نہ کرو، ذرا کنات دے اندر لگے آؤ۔ امام جان دن میں اندر جانے، دروازے تے تھوڑی دیر رکن چکے، باقی بی بیاں دا صبر فاتح شام دے برابر نہیں ہو سکتا۔ دیگر پردیداران دے حوصلے بلند کرن واسطے شبیر آکھے عالیہ میں اندر نہیں آ سکتا، میریاں بڑیاں مجبوریاں۔
بی بی مزید ایک قدم دروازے دے قریب آ کے آدن حسین مجبوریاں دسو میں بھی علی دی تھی ہاں میں توڑی مجبوریاں دا علاج کرا میں آخری ودا کیتے بغیر تو ٹرن نہیں دیونا مولا فرمایا عالیہ جڑا کچھ دیر پہلے میدان گیا ہی نہ ہون میں او حسین نہیں کیوں حسین کیڑی تبدیلی آگئی فرمایا کیڑا ماں بہن دے حوصلے تے جو حسین دروازے تے کھلو کے عالیہ او مخدومہ جڑی اگے پتران دے جنازیاں تے ویران دے جنازیاں تے رو رو کے تھک پئی اس نو پیا دن عالیہ من اکبر دے قاتلاں بڑا ماریا مخدومہ بہن میرا سر زخمی عالیہ میری پیشانی زخمی میرا چہرہ زخمی میرے رخسار کٹے ہوئے میرے ہونٹ زخمی میرے ابرو کٹے ہوئے میرے سینہ جلنی میری گردن زخمی میرے ہاتھ پیر زخمی ایسی گل کیتی نے نور العین فی مشہد حسین کتاب ہے انہاں لکھیا شبیر سردار ایسی گل کیتی جو عالیہ جڑی صابرہ زمین تے بہ گئے جدہ شبیر آکھے باہر لکھاں دی فوج کوئی ایک ایسا نہیں جدہ ہاتھ ہوئے تے اس میں ماریا نہ ہوئے ہون اپنے معیار تے پہنچے ہو کیا کہنے وین کر کے رونا سنت امام ہے بڑی مہربانی کوئی ایک ایسا نہیں جدہ ہاتھ بھی ہوئے تے اس میں ماریا نہ ہوئے میرے وجود دیاں تاراں ترٹ گئیاں میں اندر آواں تے اتنا زخمی ویک کے انج نہ ہوئے میری کوئی دھی مر جائے توڑے حصے دا جیڑا توڑے غلط ہاتھ یا آکھ چاہوے شمر دی اولاد توڑے حصے دا میں لفظ آکھواں جداں فرمایا نہ متے کوئی مر جاوے عالیہ دن حسین صبح تو ازماندے رہے ہو اپنا لشکر ہون توڑی فوج کس کے سم گئی تے میری فوج شروع ہوئے حسین تسی تا دے ہو مر نہ جاویں جے تساں آکھو تا میری فوج دا کوئی سپاہی توڑے زخم ویک کے روے ہی نہیں حضرت حسن زیدی صاحب دا جملہ ہے بندہ کفن تے لکھ کے لے جائے نکیرین عبادت کر سن او فرما گیا نا عالیہ نے کہا حسین ایک دفعہ اندر آؤ دیکھو میں دنیا کی سب سے بڑی حکومت کے دار الحکومت پر حملہ کرنے کے لیے کیسی فوج لے کر شام جا رہی ہوں آہا شاباش آفرین مرحبا جزاکم اللہ کوئی بیوہ ہے کوئی یتیم ہے کہ ماں دے پتر مارے گئے میرا لشکر زخمی بھی ہو سی تسا بھی ہو سی تیری جنگ مردانہ لائی میری پردے داراں دی فوج ہو سی تے شام دے بازار اچ بے غیرتہ نال جہاد ہو سی کیا کہنے حسین اندر آ فرمایا اچھا عالیہ صبر تے اطمینان ہے پر ایک مجبوری اور بھی ہے شبیہ ذوالجناح ہوئے جملے لازمن پڑھدا جو زمانہ ہے نہ سمجھے حیوان دے پجاری ہیں انہاں نو پتہ لگے وفا نو سلام کر دن شبیر پہ آدن لگام پکڑنا لگ کوئی نہیں اگے سلام کرنا دا اکبر قاسم عباس آن محمد کوئی رکاباں پکڑ دا ہی کوئی من لہاندہ ہی آج کوئی میرے گھوڑے دی واگ نہ پڑھنا لنی عالیہ پیچھے ڈٹھا تے مستوران دی پہلی قطار شام دی 4 سال دی معصومہ بی بی سر تے ہاتھ رکھ کے آدن معصومہ جا دروازے تے زخمی بابا کھڑی بابے کو نو مرتجز دی واگ پکڑ مگر اون دی دھی بن کے نہیں میرا سپاہی بن کے جا ہون آخر تک شامل ہوئے الحمدللہ رب العالمین بادشاہ جی سطر حوالے کراں جدو آگیا نا سپاہی بن کے جا چھوٹا جی برکا سارتے کنات دے اندر معصومہ اکھاں زمینہ لے پاسے ہاتھ کنات تو باہر ودا کیا دیئے اکبر دا زخمی بابا لگام مندے ہو بہنا راہ پہیاں وے دیاں دے واگ چھڑ کے عرشل وے کیا دن میرا اللہ میں اتنا غریب ہو گیا آفرین مرحبا جزاکم اللہ سیدہ راضی ہونے بھائی سوچ تو سونی عبادت بادشاہ دعا نال شامل روے یا سیدہ ادرکنی دینوں اٹھا کے مرتجز دیواغ سین دے خیمے نال چوب نال رکھ کے شبیر اندر آئے مسافر مٹی تے بہ گئے بہن آکھے حسین ہاتھ چاہو ان زخمی ہاتھ اٹھے تے زخم چو خون انج جیوں بارش لہ پوے مہربانی میں تکیفیت پڑھ سکتا حسین ہاتھ چاہنے نہ دعا کر دیاں
نالے مکان جھل لو تو ان ماں ملن آئی تے انج نہ کھنا میرا اکبر قتل ہویا میرا مکان کسے نہ دیتی میرا عباس لے گیا میں نے پرچایا کسے نہ شاباش شاباش آفرین مرحبا جزاکم اللہ میں کروڑ بار بسم اللہ کرا پھر پترہ بھراوان دی مکان جھل کے اگلا کم کوئی ایک نہیں رہ جائے گا جڑا ہائے نہ کرے پردے دار ماما بہنا بیٹیاں تو اڈے پردے سلامت بھائی جان ایک چادر منگوا کے بیٹا جنہ ہائے کیتی ہون ہاتھ آزاد کدی واسطہ نہیں دیتا جو ماتم واسطے سارتے سینے تے رکھو وہ ماتم نہیں جڑا میرے واسطے تے قسم دا موت آجے ماتم ہوئے جڑا مقدر دی لکیر درج ہوئے ایک چادر منگوا کے شبیر چادر نالو چھوٹے چھوٹے کپڑے انج وکھرے کر کے ایک بی بی دے برکے دے اتے پٹیاں بننیاں شروع کی تھی پٹیاں بندے پہن تے معصومہ پیرا تے ہاتھ رکھے بابا اے ساڑھے سران تے برکیاں دے اتے پٹیاں کیوں پہ بندے ہو سمجھ گئے تو مسلح تے ہائے کرو گے شبیر فرمایا اللہ نہ کرے مرد نو دوڑنا پہ جاوے او دی دستار جھان پون دیئے خدا نہ خاستہ کسے پردہ دار نو دوڑنا اللہ اکبر اللہ جلیا منتقم اللہ جلیا منتقم چادر جھنن دا خطرہ ہوندے متہ میرے بعد دوڑنا پہ جاوے میں صرف ودہ خیام پڑھدا رہا بادشاہ بہت لمبی ڈیوٹی ہو جاسی اجا میں 2 حصے اور پڑھنے پھر برآمدگی کرے سا زندگی باقی زیارتاں باقی اجے بہن برا اکٹھے بہ کے ایک دوسرے نو شام تے کربلا سنیں دے بیٹھے آن یا حضرت عباس دی زندگی اچھ جنہ دی جرت نائی نہ کنات الوکھن دی انہاں چون ایک لانتی کنات دے قریب آیا معاف کرنا بادشاہ جی اور جتنے سادات مرشدزادہ دادی دے ناتے سید معاف کرنا آلیہ دے خیمے دی کنات دے قریب آ کے اچھا بولیا اچھا بول بول کے پیادے حسین توڑے پتر مارے گئے توڑے بھرا مارے گئے توڑی فوج مک گئی ان زندگی بچامن واسطے بہنا جا بیٹھے ہو بچے انہوں سمجھا لما تو ساں ہائے کر لئی ماتم کر لیا عرب دے کافریں چ بھی ایک رسم رائے جائی تے مسلمان ہیں چی جیڈی دشمنی ہوئے اگر کوئی بندہ اپنے گھر پردے داراں چ جا کے بہ جاوے انہوں دشمن مار دینا ہے انہاں تانا دے گیا کہ زندگی بچانا ستے عرب دی رسم دا سہارا لیا نے اسا حمیت عرب غیرت عرب بھول جانی ہے تُساں باہر نہ آئے فوج اندر آسی سید ہائے کرنا فوج دے اندر آمن دا نام آیا فضا دیئے جیڑا کچھ دیر پہلے بہن دے خیمے چ اوکھا بیٹھا یو تڑپ کے اٹھیا جتنا خون جسم میں بچ گیا یہ سمٹ کے چہرے تھی آیا اکھاں سرخویاں بے نیام کیتی نے تلوار ایک دفعہ ڈٹھا نے پردہ داران و تیز قدم ٹور کے مریم کربلا دے خیمے نالو مرتجز دی واگ لٹ گئے کسے دے چڑھان دا انتظار نہیں حسین نیزے دی ٹیک نال اچھل کے مرتجز دی زینے چ بیٹھے گردن تے ہاتھ رکھ کے آدھن ٹور حیوان ایک قدم چایا اجے 2 پیر کنات تو باہران 2 اندران واگ جھل کے مرتجز روک کے ایک دفعہ ڈٹھا آسمان آلے پاسے پھر ڈٹھا بہن دے خیمے آلے پاسے عرش دے خیمہ وے کے آندھن یا رب ہے مسافر کا یہ گھر تیرے حوالے شاباش آفرین مرحبا میرا اللہ جی آقا جی میرا اللہ میرے بعد نہ اجڑیاں دا ہوڑ سہارا سلامت رہو بھائی میں صدقے ہو جاؤں میں اگے عرض کیتا ہے ودا پڑھدا رہا رات ڈھل دیئے میرا اللہ میرے بعد نہ اجڑیاں دا ہون تو سہارا گھوڑا دوڑا کے شبیر آئین مقتلچ ظاہر کربلا بادشاہ جی گواہی دے انہاں سکھ دے انشاءاللہ اللہ حالات جلدی ٹھیک ہوں میں جی میں شام دی دعا کی تھی ہے انجھے کربلا ونجن دی دعا کردہ انشاءاللہ جلدی جاؤ جتھے گنجے شہداء آئے نا اے او جگہ جتھے مظلوم پترہ بھراواں میں مانا دی لاشاں جمع کی تھی قلب عباس لکھن بھی لکھ دیں ایک نیزہ اتھے نصب کر کے
پھر گھوڑا دوڑا کے منزل نخیلہ کوفہ دا رستہ دوسرا نیزہ اتھے نصب کر کے ذوالفقار دی بادشاہ جی نوک نال دو نیزیاں خط بنا کے ایک لکیر کھچ کے درمیان اچ کھلو کے بیا دن کہیں آکھے میں خیمے دے اندر آسا ہائے میرا اللہ تو آٹے سمجھن نو سلام ہے کہیں دی جرت ہوئی عالیہ دے خیمے دا نا چاہوے پھر ابن سعد علی اشارہ کر کے دن تیرا غیرت شرافت نال رشتہ کوئی نہیں میں اجڑیاں نو تسلی دین گیا تے تین کے پتا شریفان دے دروازے تے اچھا نہیں بولی دا تو لٹیوں یہاں دے دروازے تے اچھا بولیں تو تانا دیتا ہے تو کی سمجھے میں اکبر دی لاش چاہ کے میں زندگی بچان گیا میں تے اجڑیاں نو تسلی دے من گیا تو اچھا بولے تین دیتا ہے تانا زندگی بچان دا تے میں ہاں حسین 9 میلہ چا لگو یا ایک خطے تیرا ایک فوجی اس 9 میلہ چا لگے خط تو ذرا خیمے آلے پاس سے قدم تا چاوے کیا بات ہے خط دے اس طرف تیرا لشکر ہے اس طرف میری خیمہ گائے ذرا قدم اٹھاؤ میں علی دا پتر ہاں میں بسم اللہ کرا حسین پہ آدھے تیرا ایک فوجی زندہ ذرا لکیر عبور کرے میں عباس نے لڑنا سکھایا میں چپ رہا جو میں صاحب نا وین بلند ہو گئے تو آڈے بھی اور پردے دار ماما بہنا بیٹی بھی تو آڈے ویران دے مان سلامت ہوئے شام ہو گئی دن چھپنا لے ہون انتظار چوکھی نہ کراما پڑا غریب دا حملہ فوج نو آکھ دن پانی پی لو حیوانہ نو پیوا لو میں پیاسا بھی ہاں میں زخمی بھی ہاں میں لاشائیں بڑیاں چاہیاں آؤ میں تو اندساں آلیہ دے خیمے چا آون دا نا کہیں چایا جتنے تک تلوار میرے ہاتھ چے کوئی ایک گزر کے بھی کھاوے اعلان کر کے پھر بیٹا جوانی نصیب ہوئے ذرا حوصلے نال پھر اپنے ساتھیوں نو مخاطب ہوئے حضرت انیس لکھے بادشاہ جی فرمایا شاہ نے ساتھیوں ہو جاؤ ہوشیار ذرا تیاری کرو کیڑے ساتھی پتر تو تمہارے گئے ہائے کر کے جواب چدے ویر مہمان کوئی مددگار ایک تلوار تے دوسرا جی دی ہونے شبی آسی میں بسم اللہ کرا اے یوم عاشور کے علاوہ میرا شبی برآمد کرانا دا اسلوب ہے میں شبی دا مضمون انج پڑھتا رہنا کیوں آج تائیں قوم سونب چوم کے شبی دے احترام کر کے اے دے وسیلے نال ودی منگ دیئے پہلے تلوار نو شبی رکھے میرا دعویٰ سنے آئیں لوہا بولے امیر انیس لکھے لوہے چو آواز آئی بر کے غضب الہی کی میں رشتہ دار ہوں میں اللہ دے قہر دی بجلی نال تعلق رکھ دیاں شیعہ کوئی نہ اسی جنہوں سین ہائے دی خیرات نہ دے میں شبیر فرمایا تے چپ کیوں ہے تلوار پہ آندی ہے اصغر کی قبر کھود کے میں شرمسار ہوں میں نکبر دے قاتل تے چلا ہوا میرے کولوں پتران دیاں قبراں یا حسین یا حسین ہون شبید معیار تے پہنچ کے ہائے کی تھی کیا کہنے انشاءاللہ تو آڈا بھلا ہو جائے بھائی مصطفیٰ آباد ضلع نہیں اکاڑا ضلع نہیں صرف جی ٹی روڈ نہیں پورے پنجاب دا مجمع کتھو کتھو آزاد آ رہا ہے سردار تو آڈے تو لے کے دروازے کھڑے ماتمی تک اگر کوئی اول تے رہ نہیں گیا کوئی رہ گیا تے ذرا خیرات سین تو منگے کھاں ہائے دی تے میں قریب کران ہون مرتجز دی گردن تے ہاتھ مرتجز تے میرے نال تیر جھلن تو میرے نال ہر لاش تے گیا مرتجز جدوں دا میں پیاسا ادوں دا تم پیاسا ہیں زخمی ہیں تے حیوان ہیں میں دعویٰ کیتا ہے وڈا تو ساتھ دے سکتا ہے یا میں پیدل لڑ پواں جد آکھیا نا میں ٹور کے لڑ پواں گردن پھیر کے آدھے حیوان ہونا لی طاقتہ مک گئیاں بس ایک جرت باقی ہے میں تو اڈی یمہ دا مکروز آفرین مرحبا جزاکم اللہ میں تو اڈی آکھاں میں تو اڈی مخدومہ مادہ یار کیا کہنے میں تو اڈی مخدومہ مادہ قرضہ اتارنے شبیرہ دن کیسا قرضہ آدھے مالک جان دیتا ہو جو میرے تو سننا ہے تا شہر مدینہ جمعہ دا دن میرا بچپن تو اڈے بابے میرے تے زین رکھی تو سا پہلی وار میرے تے سواری کی تھی مالک جدہ تو سا لتھے حجرے دا دروازہ کھلیا
اندروں چادر، چادر دے اندر ہاتھ، چادر دے اتے جاؤ تے آواز آئی جاؤ کھا چادر سنیان مت کوئی دل نہ ہوئے میرا حسین تنہا، یا حسین یا حسین۔ آفرین بھائی مرحبا، تھوڑی بھائی کوشش کرنا ذرا، نیاز حسین کھچدا پیسہ ذرا مائک کھلا رکھو، مہربانی محسوس نہ کرنا، تھوڑی مسلسل ڈیوٹی آئی محسوس نہ، مہربانی۔ ہون نظر آئیاں پترہ بھراواں دیاں لاشاں، کہیں دا لڑن تے دل ہوئے نا بادشاہ تے انہوں کوئی نقصان نظر آونجے، او زیادہ جوش نہ لڑ دے، ممبر تو ہائے کرنا لے بھائی تو لے کے گلی تک جیڑا تیار ہے حسین ڈٹھی علی اکبر دی لاش، او کچھ فاصلے تے ڈٹھے عباس دے کٹے ہوئے بازو، جوش ودیا تلوار بلند ہوئی تے تکبیر آکھن تو پہلے پیاندن تساں لڑ دے رہے ہو میں داد دے داریا، جدو میں لڑنا ہے مرحبا آکھن اللہ کوئی نہیں، لاشاں تڑپن لگیاں یا کنات دے اندروں آواز آئی لاشاں تو داد نہ مانگ تو حملہ کر داد دیون 6 بہنہ دروازے تے آ، کیا کہنے بھائی کیا کہنے بھائی، شاباش آفرین مرحبا جزاکم اللہ۔ حسین میں صرف علی دے پتر مریندے ڈٹھیر آج لڑ میں ویکھاں ہاشمی جنگا کر دے کی وین ہون بادشاہ تلوار چاہ کے آکھیا اللہ اکبر، کچھ صدای تکبیر دے روب تو بھجے، کچھ ذوالفقار دے خوف تو دوڑے، تلوار چل دی پئی سر کٹ دے پے، جیڑے دریائے چ ڈٹھے ہوئے وہ پانی منگ دے پے تے لڑ دے شبیر دی اکھ اٹھی اس پاسے جدر نجا پائی، جدے خیبر شکن بابا ستا بھی آئی، آئے کرنے والا شام ہو گئی، مزید احساس ہے میں جلدی کردہ پوری رات دے جاگے ہو، ساری رات ازاداری کیتنے تے ایڈا سونا روئے ہو، نجف الوے کیا دے نبیان دا مشکل کشاتے خیبر شکن بابا، بابا اللہ دے رسول تو دعا لے کے ٹھنڈے پانی پی کے خیبر دا دارو کھاڑنا سوکھا ہے، اکبر تے قاسم دیاں لاشاں چاہ کے دھیاں تے بہناں دے وین سن کے پتران دے قاتلہ نال لڑنا، کربلائے بھائی شاباش شاباش، حوصلہ بیٹا حوصلہ حوصلہ تھوڑی دیر حوصلہ، جدو شبی پاک دی زیارت با 5-7 منٹ دیو میں زیارت کروینا تو ان بھی خود بھی کردہ پاوا زیادہ پڑھ گیا بادشاہ جی مگر حکم آئی پورا مضمون تا پڑھیندہ ترائے دے ہڑیاں، آؤ ایک مجلس دا ایک حصہ مکمل کرن واسطے اور قریب کرا، مدار علی سردار تو چھٹ گئی تے علی شہنشاہ پہ فرمیندن حسین تیرے تو وڈا بہادر ہو میرا لال تو جنگ لڑدا دور آ گیا تے تیری دھی پریشان ہے، آخری حصے تے آ گیا، اوہ لمبا مسائب پڑھیا معاف کرنا پر توڑی ہنجوے دریاں دل بن گیا میں بھی رہاں، آخری حملہ کم از کم 2 زیادہ تو زیادہ 12 حملے لکھے نے مسافر دے، آخری حملہ علقمہ دا کنارہ چل دی ہوئی تلوار، اہل سنت بھائی صرف رونا لی شکل بنا لے غمگین چہرہ بنا لے، شیعہ اتنی ہائے کرے جو ایتھے لکھنا اللہ جوانی نصیبوں نے گواہ بن جائے، لڑ دے مسافر دی کلائیے چا ہاتھ آیا، ہاتھ دا لمس پہ چون دے ان حسین، ایک تو لمس محسوس کر گئے، دوسرا حسین نو ایک نشانی دا پتا ہاتھ دے زخم دا نشان آ جائندہ حسین بادشاہ چشم دید گواہن، زخم دا نشان ویک کے حسین آکھیا اماں میری زخمی یا حسین میری محرومہ ماں میری مظلومہ، کیا کہنے بھائی اے بڑائی نے کربلا میری مخدومہ اماں لڑائی کر دے جنگ کر دے حملہ کر دے، تساں صدیقہ ماں میرا ہاتھ پکڑیا جیڑا بندہ کل رات تو ہون تک آندہ رہا ہے جادے میں ہائے پین نہ سکیا حسین اگے جھولی پھیلاوے، میں پہاڑ دے وزن دا اشارہ مسائب دا کرن لگا، بی بی آدن ہاتھ اس واسطے پکڑے آئے لڑدہ رہو جمیں دل لئی تلوار چلا، بس اتنا دس او سامنے لاش گئے دیئے، زخمی سار پھیر کے لاش ہوئے کیا دن ماں میرا علمہ بھرا، عباس ستا پہ بی بی ہاتھ چھاڑ کے آدھن جویں دل لئی لڑ، بس دسنا ہی تساں لڑ دے ہو لاش تڑپ ہوئے دیئے، تے میں نہ دے پتر تو پوچھو جنگا لڑنی آئین میں ہاتھ کیوں کٹائے،
تلواراں چلا یا حسین یا حسین. کمال ہے بھائی. دو ہتھے سلام میں یاریں جوین تے پیر معذرت میں ہون ڈٹھے جلدے سادات مکان راضی اتھاں ہی مکاننا. آج دی مجلس مسافر دے لہن تے مکاننا. کدی پھر حکم ہویا تا صرف 13 ضرباں پڑساں او وکری مجلس ہے. زل جناونی ہے نا او دو ماں کیا غازی تڑپ دئی. ادھروں کنہ تے آواز آئی یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ. اے نفس مطمئنہ حسین. چلو مفہوم پڑھا. او پتراں بھراواں دیاں لاشاں چاہ کے لٹیون والیاں دیاں تے بہنوں دا فکر دل وچ رکھ کے مطمئن رہن والا حسین انشاءاللہ سلامت رہو. رجوع کر اپنے رب کی طرف. تلوار نیام وچ رکھ کے آدن ماں میں علی دا پتر آئی میرے دروازے تے دشمن تانا دیتا. انہوں جواب دے لیا دس لیا میں کون ہوں جی میں کوئی مارے میں ہاتھ میں چل سکتا. ہر پاسوں ضربہ تیر نیزے تلواراں پتھر. ایک روایت پڑھا چاہ کرو گے برداشت. میں تو انہوں سائی کڑا لئی ہون کر دے ہو ہائے. سیدزادہ کربلا مکھنال پڑھی یہ روایت. کربلا جنہ کول ہتھیارن انہاں تھوڑا ماریا. جنہ کول ہتھیار کوئی نائی انہاں زیادہ مردہ ہر کوئی ریا پر 10 ظلم ہوئے نا گھوڑے تم اترن تو پہلے علی اکبر دے مسافر بابے تے وچو 3 پڑھدا. پہلا ظلم کھولی پاسے تے نیزہ مارے. انج زین چو جھوک گئے بیٹا حوصلہ تھوڑا دیا حوصلہ. دوسرا ظلم سیدزادے معافی دے ہونا. اشکیاء فرات زندگی چ موقع ملے کتاب پڑھے آئے بہت قریب تو آکے حرمل ملعون 3 پھلاں لطیر شبیر دے سینے جماریا. مصطفیٰ آباد علیہ اے تیر زانو تے زین دے درمیان بڑا اوکھا پھسا کے شبیر کڑیا. اجا تیر کڑ ایک لانتی ایک ملعونے جاندے تے حکم کربلا جاؤ. شب جمعہ مسجد صاحب زمان تو مولا دے حرم تک باب الراس والے پاسے آؤ تے ایک بندے تے لعنت کرو. او دا نام ہے صالح بن واب شامی. اس بے غیرت دا ایو جیا ظلمائی جیڑا نائی پیا لاندا او لمن لگ پیا. تیر کڑ لیا پاسے چو نیزہ قاتل لے گیا. سچے کھبے جھک دے ودیان قریب آکے وزنی تلوار پکڑ کے اس لانتی ایو جیا ظلم کیتا جو اکبر دے بابے تو زین چھوٹ گئی. ہاں آفرین مرحبا. 4 منٹ گھڑی تگن لو او دے بعد وینے تے شبی پاک دی زیارت. اتنا لمبا مسائب تو سا سنیا تو ان کروڑ سلام ہے. بابا جی بادشاہ جی بانیان مجلس سادات عظام انوار خمسہ کتابیں ممکن ہے اعتبار سٹال لگے ہوئے تھے ہی موجود ہو سی. انہاں لکھی ہے مرتجز جتنا بلند قد حیوان ہوئے زین تو زمین تے آندیاں دیر نہیں لگ دی. پھر گھوڑا سواری دے فن تو واقف سادات غیر سادات بیٹھے ہو. بابا جی زین تو اترنا ہو رہندا ہے بیٹے تے جھڑنا اتر دا سوار مرضی نہ لے کوچ زین ہاتھ رکھ کے سہارا لے کے تے جیڑا جھڑدا ہے انہوں بالکل دیر نہیں لگ دی. انوار خمسہ پڑھ لوے مرتجز دی زین چھڑ کے کربلا دی مٹی دے پہنچ دے تائیں مسافر نو 3 گھنٹے لگ گئے. آئے میرے لائے 3 گھنٹے حسین کتھے آن. بابا جی زوار حسین گور صاحب ڈیرہ غازی خان نے نوہ خان شاعر انہاں نوہ لکھیا 1996 پھر آج تک پڑھیا جاندہ ہے یوم عاشور. او دا پہلا مصرع اس روایت دی تشریح ہے. انہاں لکھیا حسین فرماندے میں کو زین تو امت لہا چھوڑا ہے. اے روشنیاں گل ہو گئیاں ممکن ہے پردے چ او دھی مکان جلن آ گئی ہوئے جائے کچھ دا ڈٹھا
این ممکن ہے پردے سیدزادیاں دے درمیان ہو ماں گئی ہوئے جائیں اوکھا پا لیا ہاں سپیکر چلدا پہ روشنیاں کچھ لمحے واسطے گولو ین تا مطلب ہے کوئی پردے دا اے تماما اوکھی دعا ذہن رکھ کے تیاری کرو تے میں ڈیڈ وینڈ کراں تے شبی پاک دی زیارت کریے انہاں لکھے میں کو زین تو امت لہا چھوڑے تیراں تو کون لہاوے میں زین زمین دے ہاتھ وچ یا حسین اٹھ گئے دے تو ڈھیر ازاداراں دے ہاتھ ماتا میں پھر جتنی دیر اے ہون گلی تو آیا پردے دار ماما بہنا بیٹیاں بادشاہ جی مرتجز دی شبی دی چادر چم چم کے دعاواں پہ ہوگی او سیدزادیاں جنہاں خون در رشتہ داراں دے جنازے جان دی اجازت او بھی کم از کم یوم عاشور دیاں لگاما چم چم کے پوچھ دیاں 10 لتھا کی میں آئیو میرے اللہ تین تیر جھلے کی میں آنو امت تمہارے کی میں آنو ایسے دے حصے تے تقریباً دو وینڈ کرنے تے ایسے تے اسلام راضی رونا شبی پاک دروازے دے سامنے ہوئے جدو دوسرا بند شروع کر ساں پھر زیارت کرنا تے ماتمداری اگلی رکعت نماز دی شروع ہو جائے ہائے کر سکو تے جتنی دیر شبیر تیران تو لاندے رہے مرتجز مسافر تے زخمی دا طواف کر داریا بین الحرمین تے پیر کربلا مولا میں مجلس پڑھدا کھلائی نجف دے چرہنا لے سید عالم انہاں میں روک کے آکھیا کھول کے دس یا میں دساں صرف چکر نہیں لیندہ ریا قاتلہ تو چھوڑائندہ ریا کدی نیزے آلے نو ہٹاندائی کدی تلوار آلے درا واہ واہ شابہ اٹھنا اس ویلے جدو جل جنا آ گیا ہے جدو شبی پاک آ جائے پھر اٹھنا اس تو پہلے ہر بندہ بیٹھ کے روے دوسرا بند پڑھ سانتے شبی یاسی تے معاف کرنا بیٹا لمبا پڑے تھک گئے اس رو کے اب بالکل میں قریب کر لیا بھائی جان دوڑ دو یا پچھے اس ویلے والے آ جدو تیر بدن چو گزر گئے تے مسافر خاک کے کربلا تے آگئے واپس آکے پہلے طواف کی تس امامت نکابہ سمجھ کے پھر میں روایت پڑھی آئی جمیں عام انسان بادشاہ کسے سردار دی منت واسطے اپنے ہاتھوں دے پیران تے لاندے مرتجز اپنے اگلے دو میں پیر بادشاہ دے پیران دے نال حیوان جو آئی اپنا منہ مسافر دے زخمی پیران تے رکھیا وقت سردار دے زخمہ دا خون اپنے چہرے تے ملدہ ہویا گوڑی زمین تے لا چھوڑی آئے کرنا لیا زمین تے گوڑی لا کے مسافر سردار نو پیادہ ہے میری زین تے بہیا تو آکو گین ونیا میں نان کے شہر وچالے واجہ آنکھ سا حسان دی کباری اتے مرحبا مرحبا جزاکم اللہ او مانجی آنکھ سا حسان دی کباری اتے وہ اٹھی اپنے ویر سنبھالے بھولوے سی دکھیا آئیو اکبر نو جداں ویکھ سی توا ڈالے توڑے ایک لکھا اللہ مار آخرین مرحبا آخری بندے شروع کراتے شبی دی زیارت نیاز حسین ایک منٹ ایک آخری منٹ میں نو پتہ ہے میں زیادہ پڑھیا مگر ایک آخری منٹ سادات دی سال دی حسرات حسین آدن تو گوڑی لائیے میں نہیں بہ سکدا اگلے دو میں پہر اگے ودھا کے پچھلے پیچھے ہٹا کے شکم زمین دے رکھ کے پاس علا کیا دیا لہیا بہیا نجف لے جاوا خیمے لے جاوا شبیرہ دن نجف لے وانجا نکھے میں لے وانجا تیرے گالے چباہی پہنا ہکو منت لاغین وانجی اکبر دی لاش تے دنی ہن مسئلہ
جگتے سرداری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر